سیدنا ابو امامہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے صحابی نے اللہ اکبر فرما دینے اللہ دے پیغمبر دے کول ایک جناب صحابی آندے ایک نوجوان آندے آکھ عرض کر دے اللہ دے نبی جی سننا ذرا زنا کرنے والے اللہ اکبر سننا ذرا آکے کہندے اللہ دے نبی جی میں زنا کرنا چاہنا وا میں زنا دیاں اجازتاں دونا اللہ دے پاک پیغمبر دے صحابہ کرام موجود نے اس نوجوان نو ڈانٹن لگ پے نے اس جوان نو جھڑکن لگ پے نے قربان جاوا اپنے پیغمبر دی تربیت تو قربان جاوا اپنے پیغمبر دی صلہ رحمی تو قربان جاوا میرے پیغمبر فرما دیں میرے صحابہ انہوں چھوڑ دو نا میرے قریب آن دو نا قریب آ گیا ہے میرے پیغمبر دے قریب بیٹھ گیا ہے اللہ دے پیغمبر فرما دینے اور نوجوانا زنا دیا اجازت لین والیا میں تینوں زنا دیا اجازت لازمی دوانگا مگر چند میریاں گلاں دا جواب تینوں دینا پے گا جی اللہ دے نبی جی کرو تے صحیح نہ اپنی بات اللہ دے پیغمبر فرما دینے اگر کوئی تیری ماں دے نال زنا کرے تو برداشت کریں گا اللہ دے نبی جی کدی برداشت نہیں کرائیں گا اللہ اکبر فرمایا او بھی تے کسے دی ماں لگ دیئے نا جدے نال تو زنا کرنا ہے اللہ اکبر فرمایا او نوجوانا اگر کوئی تیری بیٹی دے نال زنا کرے تو برداشت کریں گا اللہ دے نبی جی کدی بھی برداشت نہیں کرائیں گا فرمایا او بھی تے کسے دی بیٹی لگ دیئے نا جدے نال تو زنا کرنا ہے فرمایا اگر کوئی تیری بہن دے نال زنا کرے برداشت کریں گا نانا اللہ دے نبی جی کدی برداشت نہیں کروں گا فرمایا بھی تے کسے دی بہن لگ دیئے نا جدے نال تو زنا کرنا ہے اللہ اکبر فرمایا اگر کوئی تیری خالہ دے نال زنا کرے کیا تو برداشت کریں گا نہیں نہیں اللہ دے نبی جی برداشت نہیں کروں گا فرمایا بھی تے کسے دی خالہ لگ دیئے نا فرمایا تیری کوئی پھپھو دے نال زنا کرے برداشت کریں گا اللہ دے نبی جی کدی برداشت نہیں کروں گا فرمایا او بھی تے کسے دی پھپھو لگ دیئے نا جدے نال تو زنا کریں گا اللہ اکبر انہا کلمیاں تو بعد نوجوان دا دل نرم گو گیا ہے نا اکھاندروں آنسو آگئی نے میرے پیغمبر نے او دے سینے تی ہاتھ رکھ کے فرمایا اللہم اغفر ذنبہو اللہم اغفر ذنبہو وطہر قلبہو وحسن فرجہو میرے پیغمبر نے او دے سینے تی ہاتھ رکھن تو بعد دعا کی تیئے اللہ اس بندے دی حفاظت فرمانا اے دے دل پاک کر دینا اللہ انہوں معاف فرمانا اللہ دی شرمگاہیاں کی فاتح فرمانا اللہ اکبر صحابہ کرام فرما دینے اے جناب حدیث تو بعد اے گفتگو تو بعد او نوجوانوں اسی کدی مکے تے مدینے دیا گلیاں اندر اس نوجوانوں آنکھ اٹھا کے رستے اندر چل دیا بھی ویکھیا نہیں کدی ویکھیا اس حدیث تو بعد اس گفتگو تو بعد اسی کدی اس نوجوانوں اپنی نظرہ اٹھا